اجرکم علی اللہ بس ٹریاں علی دیاں دھیاں دا محرم دا دیں عصر عاشور علی دی علی تھی ٹریے کون ان قافلے دے نال تیرا رات رومن والا چوتھا امام 4 سالاں دی معصومہ مستورات نال ان ٹریاں علی دیاں تھیاں ٹردیاں اون جا تے پہنچیاں جتھاں ٹرن دے قابل پہنچن دے قابل نہ ہیں روتے آدھی ہو میرا زاری بچڑا میرا مہاری بچڑا ہو میرا کہیں نو کچھ نہ آکھن والا بچڑا منت لاویں آئی نہ شکی لوگاں کو آکھیں آ پانی دیویں نہ او تیرے زیور گرام آئین میں تیرے زیور ٹھریں دیاں ادب دے ذاکری سنن دے آدیو ادب دا مصائب سنن دے آدیو دسی ونجاں جو کیڑے زیور آئین او زیور آئین جیڑے تیرے تے میرے چوتھے امام دے جسم دے گوشت دے ٹکڑے کر دیتے ہیں علی بادشاہ دے وسدے ویلے دا صحابی اکھا نائن اس نابینا آئی پہنچے زہرا دے بچڑے کول حسین کریم کربلا دے قدمہ تے پہنچ گئے قدم بوسی کر کے آدھے او زہرا دا بچڑا کافی عرصہ دراز سی گئی ہے میں دعا ودا کریں نا میرا اللہ کوئی ہوں جی مقام آوے آ جتا میں زہرا دے بچڑے دی زیارت کر رہا مولا آجو مقام میں کو نصیب ہوگی ہے میں تمہاری زیارت مشرف ہویا مولا میرے حق کی دعا فرماؤ اللہ میں ایک وکھاں عطا کرے نا اور امنا لے قیامت دا منظر آئی جن لے اکھاں دا نام آئے نا اسے لے زہرا دا بچڑا رو پیے روتے آدھے نام آگا اکھاں صحابی قدمت ڈھے پیے قدم بوسی کر کے آدھے مولا آج تو گھن کے قیامت تک اکھاں نہ منگزا میں کو کیوں آدھے ہو میں اکھاں نہ منگا رومنا لے زہرا دا بچڑا رو کے آدھے کہ کیوں جی مقام آونا جتا تو آگ سے میرا اللہ میری اکھاں نہ ہو میں نہ میں مقام نہ دیکھا اجرکم علی اللہ مولا توڑی عبادت قبول فرماوے مولا توڑی مکان قبول فرماوے امیر غریب ہو گئے شریف ہو جڑ گئے ٹر دیاں علی دی تھی پہنچیے بازار چ خطبہ دیونا شروع کی تس جس لے نابینا صحابی بازار چ پہنچے ہجومیاں کول سوال کریں دے لوگوں میں کو دسو آج بازار علی آ گیا یا علی دا کوئی وڈا پتر آ گیا ہے اور رومنا لے قیامت دا منظر آئی اکھاں دا غسل ہو ونجے عبادت واسطے جملہ پیا دینا اس لے ہجومی نابینے دا کندہ ہلا گیا دینا او نابینا اللہ دا شکر ادا کر اللہ تے کو اکھاں عطا نہیں کی تیاں او آج علی نہیں علی دا وڈا پتر نہیں علی دی خطبے ودی دین دیئے اور رو تے آدھی ودیے لوگوں میں کو سنیاڑو میں علی دی تھیاں لوگوں میں کو سنیاڑو میں بہوں وڈی پردادار ہاں اجرکم علی اللہ شرم کر کے نہ رونا کر اللہ تیری عبادت قبول فرماوے مولا تیرے رومن نو اس نو عبادت شمار فرماوے رومن علی قیامت دا منظر ای ٹری علی دی تھی خطبہ دین دیاں اس مقام تے پہنچیے جتے کنیز دا گھر رہا اس کنیز دا نا ہے سو حبیبہ اے او میری سین دی کنیز جڑی مدینے چ وسدے ویلے چ قرآن پڑھ دی آئی جس لے نگاہ پئی حبیبہ دی قیدیاں دے قافلے تے اپنی غلام نو حکم دیتا جلدی کر پانی دی مشک ہننا قیدیاں دا قافلہ پیا آندا ہے او جڑے تسے بہوں ہیں پردیسی ہیں اجڑے ہوئے پہ لگ دین اللہ جانے کیڑیاں مصیبتاں کہا کے بیان دین جلدی دے نال پانی دی مشک چاہ کے ٹر رہی ہے حبیبہ ٹردیاں قیدیاں دے قریب آئیے بس اداداروں جہلے حبیبہ پہنچیے پانی دی مشک چاہ کے ٹردیاں قیدین دے قریب آئیے اگل مار دیں آدھی قیدین تو کون ہے کتوں دی وسدی ہے رومنا لے علی دی دی رو پئیے روتے آدھی حبیبہ غربات دے دیئل مصیبتاں دے دیئل اجڑ کے آ گیا مقام دے داد نائے سے جڑے مقام دے پہنچ گیا ہے رومنا لے علی دی دی آدھی حبیبہ تو ڈسا کیڑی تمنا رکھ دیئے کیڑی آرزو رکھ دیئے پانی دی مشک کیوں چاہیے رومنا لے حبیبہ دیئے کہہ دین مدیا قضا دی آئی جڑی مدینے چ وسدی آئی
میں نے ایک وصیت کی تھی ایسا دیا تیرے گھروں دے قریب قیدیاں دا قافلہ گزر سی خیال کر رہے کوئی قیدیاں دا قافلہ نہ گزر ونجے منت لاویں او تسے بہو سن پردیسی ہو سن اجڑے ہوئے ہو سن تو نہ کو پانی پلاویں معاوضے تیریاں جو دعاواں ہو سن خدا قبول کرے سی رومن والے قیامت دا منظر آئی علی دی دھیا دی ام حبیبہ منگ دعا کیڑی دعا منگاونی آئی باد قیدیاں نو پانی پلاویں رومن والے ام حبیبہ رو پئیے روتے آدھی قیدین پہلی دعا آئی چا مانگ جی میں تو بازار ٹر رہی میں نہ ٹر رہا علی دی دھیا دی ام حبیبہ دعا تیری قبول ہور مانگ کے منگنائی رومن والے ام حبیبہ دی قیدین دوجی دعا یا چا مانگ جی میں تو شرابیہ نال لیندی رہی ہے شالا میں نالاواں رومن والے قیامت دا منظر آئی علی دی دھیرو پئی روتے آدھی ام حبیبہ تیری دعائی قبول ہور مانگ کے منگنائی رومن والے قیامت دا منظر آئی اسے لے ام حبیبہ دی قیدر تریجی تھے آخری دعائی چا مانگا اللہ میں کو مدینے گھل ونجے ہے رومن والے مدینے دا نام آیا علی دی دی باندھی زمین تے بہ گئی ہے روتے آدھی ام حبیبہ تیرا کون ہے جڑا مدینے وسدا ہے تو مدینے دیا دعاواں کیوں منگے دیئے ہیں رومن والے قیامت دا منظر آئی اسلے ام حبیبہ دی مدیا قضا دی آئی جڑی مدینے دی وس دی آئی میں دے کول قرآن پڑھ دیا میں دعا کر رہے ہیں اللہ میں کو مدینے گھن ونجیا میں دے زیارت کرنا رومن والے قیامت دا منظر آئی علی دی دھیا دی ام حبیبہ جے تیری دعائی تھا قبول ہو ونجے تو کیا کرے سے ام حبیبہ تڑپن لگ گئی روتے آدھی قیدن منت لاؤں مقام دیکھن تو پہلے میں مر ونجا اللہ تو موت منگسا رومن والے قیامت دا منظر آئی علی دی دھی نے اپنے چہرے تو وال ہٹائیں روتے آدھی ام حبیبہ میں کو سنجان میں تیری مدینے آلیا قضا دیا میں پرددار میں علی دی دھیا اللہ رحمت اللہ علیہ